دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخش مینوں تے کم بن جاوے میرا اور عدل کریں تے تھر تھر کمبن اچیاں شان والے فضل کریں تے بخش جاون بڑے بڑے گناہاں والے اور مولا جے میں ویکھاں عملاں والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں عملاں والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں تیری رحمت والے تے ہو جائے بلے بلے تھوڑی جی سبحان اللہ پڑھو اللہ خیر کرے مینوں پتہ ہے افطاری تو بعد ذرا بولنا مشکل ہوندا ہے تے میں بھی تواڈے سامنے انشاءاللہ آپ چند باتاں قرآن حدیث دیاں کرنیاں نے تساں احباب دا بہت پیارا ذوق ہے اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے حضرت محترم بھائی عبدالحنان صاحب دیگر محترم مولانا ثناء اللہ سیال کوٹی رحمت اللہ اللہ انہاں دی قبر روشن فرمائے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے دیکھو دنیا تو ٹر گئے نے انہاں دے جو خواب سن جو انہاں دیاں کوششاں سن جو انہاں دے ایک دل دے اندر خواہشات سن وہ اج بھی چل رہیاں نے تو میں سمجھنا وہ اج بھی زندہ نے ساڈے اندر انہاں دے وہ اعمال دا سلسلہ بھی چل رہا ہے الحمدللہ انہاں دے جتنے رفقا اللہ سب دی محنت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اے رمضان المبارک دا بابرکت مہینہ بڑی تیزی نال ساڈے کولوں گزر گیا ہے سمجھو گزر چکے ہے ایک یا دو دن باقی نے اللہ پاک کولوں سب تو پہلے دعا ہے اللہ اے تیرے بندے انہاں نے تیری محبت دے اندر سارا دن بھکھے رہندے رہے نے اللہ جے انسانیت دے ناتے کوئی کمی کوتاہی ہو گئی ہے نا اللہ اس کمی نو معاف کر کے ساڈے سارے روزے قبول فرما کان جہاں تے دل کردا ہے کہ واقعی بھوک دا مل پی جائے وہ مل کے آمین کہو اللہ کمیاں کوتاہیاں درگزر فرما کے اللہ ساڈے روزے قبول فرما اللہ ساریاں عبادات دا مل پا دے اللہ تو راضی ہو جا اور اے رمضان المبارک دا بابرکت مہینہ سانو نہ کچھ پیغام دے کے گیا ہے اے رمضان اندر کو اللہ پاک بندے نو بھکھیاں نہیں رکھنا چاہندے استغفر اللہ نہ اللہ پاک کسے تے ظلم کرنا چاہندے نے او اللہ تے غفور الرحیم نے او اللہ تے رحمان تے رحیم نے او اللہ غفار تے غفور نے او اللہ پاک تے نا کافراں نو رزق دیندے نے اللہ غیر مسلمان نو رزق دیندے نے اللہ اپنے باغیاں نو رزق دیندے نے اللہ بندیاں نو بھکھا نہیں رکھنا چاہندے یہ روزے دیاں کوئی حکمتاں نے کوئی یہ دے اندر نصیحتاں نے کوئی اسباق نے یہ دے کچھ مقاصد نے آؤ ذرا اللہ پاک دا قرآن پڑھیے اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا ایمان والیو اللہ پاک نے تواڈے تے روزیاں نو فرض کر دیتا ہے جویں تواڈے تو پہلیاں امتاں تے اللہ نے روزیاں نو فرض کر دیتا لعلکم تتقون تاکہ تسی
اللہ تو ڈرن والے بن جاؤ تاکہ تسی پرہیزگار بن جاؤ تاکہ تسی گناہاں نہ نفرت کرن والے بن جاؤ اے رمضان المبارک دا بابرکت مہینہ اللہ پاک نا اے دی رمضان المبارک دی وسعت نال سانو جہنم تو بچانا چاہ رہے نے اللہ رمضان المبارک دی برکت نال سانو او جنت والے اچھے مقام عطا کرنا چاہ رہے نے اللہ رمضان المبارک دی وسعت دے نال اے دے ذریعے دے نال اللہ سانو شیطان دے شر تو بچانا چاہ رہے نے اللہ دنیا دے نقصان تو بچانا چاہ رہے نے اللہ بیماریاں تو بچانا چاہ رہے نے اللہ دنیا دے حاسدین دے حسد تو بچانا چاہ رہے نے آنکھوں کے غافل جی گال سمجھ نہیں آئی اللہ جی کیویں سانو جہنم تو بچانا چاہ رہے نے تے کیویں اللہ جنت اندر پہنچانا چاہ رہے نے ویکھو ناظر جی رمضان المبارک دا بابرکت مہینہ آیا نا اللہ پاک نے قرآن نے اللہ پاک نے اعلان فرمایا فوتی غات ابواب السما فوتی غات ابواب الرحمہ وفوتی غات ابواب الجنہ اللہ پاک نے آسمان دے دروازے نو بند کر دیتا اللہ پاک نے رحمت دے دروازے اللہ نے آسمان دے دروازے کھول دیتے اللہ نے رحمت دے دروازے کھول دیتے اللہ نے جنت دے دروازے نو کھول دیتا وَغُلِّقَتْ أَبْوَابُ جَهَنَّمَ اللہ نے جہنم دے دروازے نو بند کر دیتا اللہ نے شیطان نو بند دیتا ہے تاکہ بندے نہ جہنم دا ڈر نہ دے دل چو نکل جائے جنت دا شوق پیدا ہو جائے اللہ نے شیطان نو بن دیتا ہے اللہ جی شیطان نو کیوں بنے آئے تاکہ میرا بندہ عبادت اندر نو شیطان ڈسٹرب نہ کر سکے اے دی نماز نو دور نہ کر سکے تاکہ شیطان نو جہنم دی طرف نہ لے کے جا سکے اللہ فرماندے نے میں تاں شیطان نو بھی بن دیتا ہے اے ویران اللہ فرماندے نے میں جہنم دے دروازے نو بند کر دیتا ہی اے نوجوان تمہیں بے خیائی بند کر دے تمہیں فحاشی بند کر دے تمہیں عریانی بند کر دے تمہیں گناہ دے تمام سلسلے بند کر دے اللہ رب العزت رمضان دی برکت نال تینوں تبدیل کرنا چاہ رہے نے ویکھو نا تبدیلی کیسی ہے اللہ نے اپنے حکم دے نال بندہ سارا دن بھکھا رہندا ہے شام دے وقت افطاری تے بیٹھ گیا ہے نا سیر افطار دا دسترخوان لگ گیا ہے ایک سیکنڈ پہلے بھی ایک کھجور اٹھا کے نہیں اپنے منہ چپاندا کی وجہ ہے جی اللہ نے منع کر دیتا ہے اوے رب دے کہن تے حلال چھڈ دین والیاں اللہ دے کہن تے حرام بھی چھڈ دے اللہ دے کہن تے جڑیاں چیزاں تو اللہ نے منع کیتا ہے انہاں نوں بھی ترک کر دے ویکھو خضر جی اپنی بیوی حلال ہے اپنی بیوی نوں روزے دے دوران بندہ او دے قریب نہیں جا سکدا اللہ نے سبق دیتا ہے میرے کہن تے اپنی حلال بیوی تو دور ہو گیا ہے تے میرے کہن تے حرام تو بھی دور ہو جا میرے کہن تے زنا تو بھی دور ہو جا میرے کہن تے بدکاری تو دور ہو جاؤ میرے کہن تے بے حیائی تو دور ہو جاؤ میرے کہن تے فحاشی تو دور ہو جا تے اللہ پاک نے رمضان المبارک دی برکت نال کہندے نے مہمان آئے آئے تے مہمان جا رہے آئے اینی کہندے نے نا لوگ کہ رمضان دا مہینہ مہمان آیا تے مہمان جا رہے ہیں لیکن ادھر جی میں کیا کرنا اے مہینہ مہمان نہیں مہمان تے اسیاں پتہ اے مہینہ اگلی بار بھی آئے گا پتہ نہیں اسی اگلی بار تے ہونا ہے کہ نہیں ہونا پتہ نہیں اگلی بار سانو اے رونقاں بغاراں ویکھنیاں نصیب ہونیاں کہ نہیں ہونیاں پتہ نہیں اگلی بار اے میلے تے رونقاں نصیب ہون گیاں کہ نہیں ہون گیاں پتہ نہیں اگلی بار اے رمضان المبارک دیاں رکھ
رحمتاں برکتاں سمیٹنیاں نصیب ہون گیاں کہ نہیں ہون گیاں ویکھو نا قدر جی ہر بندے نے اپنی آئی نال چلیا جانا ہے کوئی ایتھے صدا نہیں ہو رہنا آیا اور نہیں ہو رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل چوباریاں نے اوے ایتھے کملیاں وانگ بسیرا آئے نہ کچھ تیرا آئے نہ میرا آئے اوے ایتھوں نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمیرا آئے اوے ویر جی اے رمضان مبارک آیا نا جنت دے شوق پیدا کرن واسطے آیا ہی چھاڑ دے دنیا داریاں کوئی عقل مند شخص نہیں دے جیڑا دنیا دے چاند منٹاں دی لذت دی خاطر اپنے 50,000 سال دے ایک دن نو برباد کیتی جا رہا ہے وہ 50,000 سال دا ایک دن ہوئے گا اے کوئی عقل مندی نہیں دے تو 50 سال دی پلاننگ تے کر لئیے لیکن وہ قبر دی پلاننگ نو اپنی پلاننگ چوں باہر نکال دیتا وہ خشر نو اپنی پلاننگ چوں باہر نکال دیتا وہ معاشر میدان معاشر دا دن ایک دن 50,000 سال دا ہوئے گا تو اس دن نو اپنی جڑائے پلاننگ چوں باہر نکال دیتا انہوں اپنی تیاری چوں باہر نکال دیتا نوجوانا لعلکم تتقون روزے دا مقصد ہے کہ اللہ پاک کو ڈر جائیے اور جیڑا رب تو ڈر جائے نا دنیا دی سب تو وڈی نعمت اللہ پاک دا ڈر جے دل وچ آ جائے دل چ اللہ پاک دا ڈر آ جائے نا بندہ گناہ نہیں جے کردا بندہ زنا نہیں جے کردا بندہ ظلم و زیادتی آکوم پھر اللہ فرمان دینے مینوں ثابت تو چنگا ہو لگ دائے جدے دل چ میرا ڈار ہے جدے دل اندر میرا خوف ہے جدے دل اندر میرا ادب ہے جدے دل اندر میرا احترام ہے اوے ویر جی میں جڑی گل عرض کر رہا ہوں اللہ تو ڈر جا اگر گناہ کر لگائے نا تے پھر بھی اللہ پاک کو ڈر جا اللہ جی دیکھ رہے نے سارا دن روزے دی حالت اندر بندہ بھکا ہوندا ہے دن دا دوپہر پیاسی تے بھوک دی شدت تے کچن چ جاندا ہے کچھ کھاندا نہیں کچھ پیندا نہیں انہوں پوچھو نا یار جا کچن دے اندر جا کے کچھ کھا پی لے فروٹس پینے پانی تے ہر چیز کھانے دی اشیاء موجود نے اگوں جواب دیندا ہے غف جی اللہ ویکھ رہا ہے کوئی نہیں وی ویکھدا اللہ تے ویکھ رہا ہے جدی خاطر میں روزہ رکھیا ہے اوے رمضان المبارک اندر گناہاں تو رک گیا ہے روزے دی حالت اندر گناہاں تو رک گیا ہے رمضان مکے آئی تے گناہ شروع کر لینی یہ دا مطلب تو رمضان دا احترام کیتا ہے تو روزے دا احترام کیتا ہے تو رحمان دا احترام نے کیتا وہ رب رمضان چوی ہوئی ہے داتا رمضان چوی اللہ ہے رمضان تو بعد بھی داتا اللہ ہے اللہ دا احترام کر رہے نوجوانا تے میں جڑی گل عرض کر رہے ہیں بڑی توجہ طلب بات ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تقوی دے متعلق میں 2-4 احادیث پڑھاں گا لیکن یہ عرض کراں گا در جی جے نیکی کرن لگ گئے نا پھر بھی اللہ پاک سامنے ڈر کے کھڑا ہویا کر اللہ جی میرے اندر کتے طاقتاں میں تواڈے سامنے عبادات کر سکاں اللہ جی میں ایڈا نہ پاک میں تواڈے اگے کھڑا ہو سکنا اللہ جی یہ تواڈی توفیق نال ہی ممکن ہے یہ تواڈی رضا نال ہی ممکن ہے تسی اپنے سامنے مینوں کھڑا کر لے آئے تیادر جی امام حسن بصری رحمت اللہ علیہ جدوں وضو کر کے مسلح تیان لگ دینا جسم تھر در کمبل لگ پہندا تے لوگاں پوچھے امام صاحب کی گل ہے تسی تے نماز پڑھن لگے ہو اوے لوگو توانو نہیں پتا میں امام میں اللہ پاک دے سامنے جان لگا ہاں میں پوری کائنات دے بادشاہ سامنے کھڑا ہون لگا ہاں مینوں دے سامنے
کھڑا ہون تو ڈر لگدا ہے اوے نوجوانا ڈریا کر اللہ پاک کولوں اللہ دی ذات کولوں ڈریا کر لیکن بڑی معذرت نال تے ایک بات عرض کرانگا اج دا نوجوان لکھیا ہوئے نا کہ کیمرے دی اکھ ویکھ رہی ہے ڈر جاندا ہے گناہ نہیں کردا زنا نہیں کردا غلط حرکت نہیں کردا اوے نوجوان نکے جی کیمرے دی اکھ تو ڈرنا اللہ پاک کولوں کیوں نہیں ڈردا کیمرے دی اکھ تو ڈرنا اللہ پاک کولوں کیوں نہیں ڈردا حالانکہ قرآن کہہ رہا ہے فرمایا واللہ بصیر بالعباد اللہ پہ ہر ٹائم اپنے بندے نو دیکھ رہا ہے صرف دیکھ ہی نہیں رہا انہو علیم بذات الصدور اللہ پہ دل وچ پیدا ہون والے خیالات نو بھی جان دائے اوے نوجوان اللہ کولوں ڈریا کر تے بڑا پڑھیا لکھیا مجمع بیٹھا ہے ماشاء اللہ لا قوت الا باللہ میں تے سوال کرانا اوے ہے کوئی نوجوان جڑا اپنی ماں سامنے گناہ کرے جڑا اپنے باپ سامنے گناہ کرے اگوں جواب آئے گا حافظ جی گناہگار ضرور ہاں پر بے غیرت تے نہیں ہاں ماں سامنے بھی والا کوئی گناہ کر دائے باپ سامنے بھی والا کوئی گناہ کر دائے اے نوجوان ماں دا خیا کرنا رب دا خیا کیوں نہیں کردا باپ دا خیا کرنا رب دا خیا کیوں نہیں کردا انہاں دنیا والیاں تو ڈرنا رب کولوں کیوں نہیں ڈردا انہاں دنیا والیاں سامنے گناہ نہیں کردا انہاں دا قدر کرنا رب دا قدر کیوں نہیں کردا تائیں تے قرآن کہہ رہا ہے فرمایا وما قدر اللہ حق قدری والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه فرمایا نبی سونےو تیری امت دیاں لوگاں نے میں اللہ پاک دا قدر نہیں کیتا جو میں قدر کرم دا خاکے تے دوسرے مقام تے فرمایا مالکم لا ترجون للہ وقارا سونیا انہاں نے میں رب دا وقار نہیں ہو کیتا انہاں میں رب دا احترام نہیں ہو کیتا انہاں میں رب دا ادب نہیں ہو کیتا میں تو ہر جگہ پیغام دیا کرنا اوے نوجوان رب دا ادب کریا کر میرا اللہ تیرا ادب نہ دنیا والیاں دے دل اندر پا دے گا میرا اللہ تیرا احترام میرا دنیا والیاں دے دلان چ پا دے گا اللہ پاک کولوں ڈریا کر اللہ پھر دل وچوں اللہ تیرے دل وچوں رزق دے ڈر مکا دے گا اللہ عزت دے ڈر مکا دے گا اللہ ذلت دے ڈر مکا دے گا اکوں اللہ پاک کولوں ڈریا کر لعلکم تتقون لعلکم تتقون اے نوجواناں اتنا میں ایک پیغام دواںگا آج تو گناہ بھی کرنا ہے تے گناہ تے ڈٹ بھی جانا ہے گناہ بھی کرنا ہے تے گناہ دے اوپر بدماشیاں بھی کرنا ہے اے کون ہے منو پڑھن والا میں کدی کچیاں گولیاں نہیں کھیل دا نا ویرا اللہ بادشاہ ربی کالا شدید جدوں اللہ پاک دی پکڑا جائے نا پھر میرا اللہ فرعون جیسے انو غرق کر کے تے عبرت دا نشان بنا دیندائی جدوں اللہ پاک دی پکڑا جائے نا میرا اللہ قارون جیسے انو مال سمیت زمین چ دنسا کے عبرت دا نشان بنا دیندائے نمرود جیسے انو او دے خواریاں کلو جتیاں پوا کے میرا اللہ دلیل و رسوا کر دیندائے ڈریا کر اللہ پاک گولو تے میں کا کرنا اوے نوجوانا ویران اللہ دی مخلط نو اپنی طاقت نہ سمجھیا کر اللہ دی مخلط نو اپنی تیز تراری نہ سمجھیا کر اللہ دی مخلط نو اپنی اداکاری تے فنکاری نہ سمجھیا کر اللہ تے مولتا دیندائے چل میرا بندہ خون نہیں تے پھر میرے در تے آ جائے گا چل خون نہیں تے پھر آ جائے گا بندہ سمجھدائے میں بہت وڈا ہو گیا وہاں
میں بڑا فنکار ہو گیا وہاں ہن منو کون ہے پوچھن والا نا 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 ویرا فرمایا لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ اللہ تو ڈرن والے بن جاؤ اے رمضان المبارک دے مقاصد وچوں وے اللہ دا ڈر آ جائے تے رمضان المبارک دے مقاصد اندروں پہلا معنی تے وے کہ اللہ پاک تو ڈر جائیے دوسرا معنی ہے وے گناہاں نال نفرت کرن والے بن جائیے گناہاں نال بولو بولو ذرا گناہاں نال نفرت تقوی دا معنی تین روایات حضرت ابی بن کعب ابو ہریرہ حضرت عمر رضی اللہ تعالیٰ پوچھیا گیا نا معنی تقوی دا معنی کیے فرمایا ایک بندہ کانٹے دار درخت جڑائے رستے جو گزرے سجے بھی کانٹے تے کھبے بھی کانٹے بندہ کدی سجیوں اپنا دامن بچاندہ ہے کدی کھبیوں اپنا دامن بچاندہ ہے کیتے میرا دامن زخمی نہ ہو جائے کیتے منو زیڑا میرا دامن زخمی نہ ہو جائے اسی طرح تقوی دی مثال ہے اوہ لوگو اے تے میڈیا دا دور چل رہا ہے بے غیائی تے فخاشی دا دور چل رہا ہے حدیث مصطفیٰ دے مطابق فتنیاں دا دور چل رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیوں ایک دور آئے گا فتنیاں دا وقت آ جائے گا گناہاں تو بچنا بڑا مشکل ہو جائے گا آج وہ دور آن پہنچے آئے گناہاں تو بچنا مشکل ہے ہر طرف فتنے ہی فتنے نے کتے ٹک ٹاک تے سنیک دا فتنہ ہے کتے پب جی دا فتنہ ہے کتے لائکی تے انسٹاگرام میڈیا دے بے شمار فتنے نے بے شمار ایپس فتنے دی شکل اندر نے انہاں تو بچنا آج مشکل ترین کام ہو گیا ہے لیکن جڑا بچ گیا نا اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک بڑی پیاری حدیث پڑھاں گا فرمایا ایک بندہ او دے سامنے گناہ دی آفر بھی موجود ہے نوجوان نا گناہ کرنا چاہے تے گناہ کر بھی سکدا ہے لیکن میں رب وال ویکھ لیندا ہے انہوں میں رب نظر آ چاہندا ہے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین او اللہ پاک وال یکسوں ہو جاندہ ہے انہوں اللہ دی ذات نظر آندی ہے انہوں رب دا چہرہ نظر آندہ ہے گناہ تو بچ جاندہ ہے گناہ نو ٹھڈا مار دیندہ ہے گناہ تو دور ہو جاندہ ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی بھی کام نہیں آئے گا نفسی دا عالم ہوئے گا باپ بیٹے نو نہیں پہچانے گا بیٹا باپ تو دور جائے گا اپنے بیگانے ہو جان گے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایسے نوجوانوں جنہیں میں رب وال ویکھ کے گناہ چھڑ دیتا میں اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دیاں گا اللہ دی خاطر ڈرنا کے دے کول ہے بھئی رمضان ڈران آیا ہے سمجھان آیا ہے کہ وہ ویکھو رب اللہ ہو بھائی اللہ دے قریب کرن آیا ہے تینا جڑا شخص بڑی توجہ طلب بات ہے جڑا ایک تے رمضان اندر بندیاں نے ماشاءاللہ لیلۃ القدر بھی لب لئی قیام اللیل کیتے ماشاءاللہ انہوں نے صدقات و خیرات سحر و افطار نیکیاں دا سلسلہ جاری رکھیا ہوتے بڑے ماشاءاللہ جنتی لوگ نے الحمدللہ تے ایک گروہ ایسا بھی ہے جڑا لامتی گروہ سیدی کائنات صلی اللہ علیہ وسلم نے منبر دی سیڑھی تے قدم رکھیا ہو فرمایا جبرائیل علیہ السلام نے بددعا فرمائی ہے فرمایا لعنت ہوئے ایسے شخص دے لعنت ہوئے ایسے گروہ تے ایسے شخص دے جے دی زندگی چ رمضان آئے اور رمضان دا فائدہ نہ اٹھائے اور رمضان نو اپنا انقلابی رمضان نہ بنائے اور رمضان نو گناہاں دی آڑ نہ بنائے اور رمضان نو جہنم دی آڑ نہ بنائے وہ شخص نے اللہ پاک دی لعنت دے فرشتیاں دی بھی لعنت دے اور فرشتیاں دے نال اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بھی لعنت دے حضرت جی رمضان المبارک دا بابرکت مہینہ آیا ہے وہ لوگوں آ جاؤ اللہ آبادہ پہ لگا رہے نے کتے منو اشار یاد آئے بکول
قاسم صاحب رحمت اللہ علیہ اللہ فرما دینے اوے بندیو میری رحمت دا دریا وگدا دریا وی بے بغا وگدا اوے میرے بوے آکے بہ جاؤ اوے گناہگارو آ جاؤ او بیمارو آ جاؤ بے اولادی دا شکوہ کرنے والیوں آ جاؤ اوے پریشانیاں دا شکوہ کرنے والیوں آ جاؤ کاروبار دیاں شکایتاں کرنے والیوں آ جاؤ اوے میرے بوے آکے بہ جاؤ جو منگنا جے مانگ کے لے جاؤ اوے تسی غلطیاں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کرا میں معاف کرا میں پاپیاں دے دلاں نو صاف کرا اللہ فرما دینے اے میری رحمت دے سخارے بہ جاؤ جو منگنا جے مانگ کے لے جاؤ اے تو منگے نا انسان نہیں میں عطا نہ کرا رحمان نہیں اللہ جی وعدہ لگا رہے نے حضرت جی میں گل کر رہی ہوں گناہاں تو نفرت کرنے والا بن جاؤ تے کتے میں واقعہ یاد آیا ہو حضرت یوسف علیہ السلام زلیخا نے 7 دروازے بند کر لے تے زلیخا کہندی یوسف قالت غیت لکا یوسف میں بڑی خوبصورت ہوں میں بڑی حسین ہوں میرے کلوں مال و دولت بڑھائے میرے کلوں عقدے بڑے نے تے یوسف علیہ السلام کہندے نے قال معاذ اللہ اے بی بی میں تیرے حسن والوے کھاں یا رب العالمین والوے کھاں میں تیریاں دولتاں والوے کھاں یا رب دیاں جنتاں والوے کھاں اے بی بی میں تیرے اخدیاں والوے کھاں یا رب دیاں تا کردہ منصب والوے کھاں نا بی بی قال معاذ اللہ تے میں پیغام دیا کرنا نوجوانا کسے دا حسن وے کے ضمیر دا سودا نہیں ہوں کریدا کسے دا حسن وے کے ایمان ضائع نہیں ہوں کریدا کسے دا حسن وے کے اپنی جنتاں نو نہیں بھلی دا اللہ پاک نو نہیں بھلی دا مصطفیٰ علیہ السلام نو نہیں بھلائی دا اوے نوجوانا کسے دی دولت وے کے کدی بھی اپنے ضمیر دا سودا نہیں ہوں کرنا رب نو بڑا باضمیر بندہ اللہ نو بڑا پسند امام دا مخافظ بندہ اللہ نو بڑا پسند شرمگاہ دی حفاظت کرنے والا اللہ نو بڑا پسند لگدا ہے تے یوسف علیہ السلام نے نا دوڑا لگا دیتیاں نے تیرے سینسر بھی دنیا دے بڑے نے آویخ رب دے سینسر یوسف علیہ السلام دوڑا لگا دے جا رہے نے ادھروں رب دے سینسر چل دے جا رہے نے دروازے کھول دے جا رہے نے اللہ نے 7 دروازے کھول دیتے ایتھے بھی پیغام دوانگا اوے نوجوانا ایک وری گناہ نو ویکھ کے دوڑا لگا دینا تیرا کام میں ویکھی رب رزق دے بند دروازے تیرے کھولے گا ویکھی رب رحمتاں دے بند دروازے کھولے گا ویکھی رب جنتاں دے بند دروازے کھولے کون لعلکم تتقون تاکہ اللہ پاک کو ڈرن والے بن جائیے ڈرنا کے دے کولے اللہ دا ڈر دل چاہجے نا رمضان دا مل پہ جے رمضان دا مقصد ہی حل ہو جائے لیکن ادھر جی تے ایک بات کرانگا دوسرا معنی گناہاں نال نفرت کرنے والے بن جاؤ کتے منو واقعہ یاد آیا ابو مرصد غنوی رضی اللہ تعالی عنہ جدوں کلمہ نہیں نہ پڑھیا ڈکیتیاں کر دائے
کلمہ پڑھ لیا تے اللہ نے ہدایت نصیب فرما دیتی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو مرثد غنوی جا کے میرے قیدیاں نو چھڑا کے لیا. ایک دن قیدی چھڑان گے, 2 دن تیسرے دن گے, کفار نو پتہ چل گیا ہے انہاں کے آج جائے گا تے ویکھی جائے گی. ادھر ابو مرثد غنوی جا رہے آئے, خدا را باپ تے توجہ کرے آجے, رات دیاں طریقیاں اندر جا رہے آئے. جدوں اگے گیا نا ویکھیا تے دی پرانی زمانے جاہلیت دی معشوقہ مل گئی ہے. رات دے اندیریاں دے اندر اے دی پرانی معشوقہ کہندی ہوئے ابو مرثد میں تینوں پہچان لیا ہے, تو اوہی ابو مرثد ہے جڑا میرے تو جانوار دیا کرنا سے, تو اوہی ابو مرثد ہے جڑا میرے تو جان قربان کر دیا کرنا سے. نہیں میں او ابو مرثد نہیں ہاں, او ابو مرثد مر گیا ہی, اے ابو مرثد رب دا وفاداری, او بی بی اے ابو مرثد مصطفیٰ دا غلامی, میں تینوں کوئی نہیں ہو جاندہ, او ابو مرثد مک گیا ہے. بی بی اے ابو مرثد اوے جدے تے رب دا رنگ چڑھ گیا ہے, جدے تے مصطفیٰ دی مصطفیٰی دا رنگ چڑھ گیا ہے, جدے تے صدیق دی صداقت دا رنگ چڑھ گیا ہے, فاروق دی عدالت دا رنگ چڑھ گیا ہے, عثمان دے خیال دا رنگ چڑھ گیا ہے. بی بی اے او ابو مرثد نہیں, کہندی تو اوہی ابو مرثد ہے, میں پہچان لیا. نہیں صبغت اللہ ومن احسن من اللہ صبغہ, میں او ابو مرثد نہیں ہاں, میرے تے رب دا رنگ چڑھ گیا ہے, میں نہیں تینوں جاندہ. کہندی ابو مرثد رب دیاں طریقیاں نے کوئی نہیں ویکھدا, ایک وار میرے والا جا, میری خواہش نو پورا کر دے ورنہ میں رولا پا دیاں گی, لوگ پکڑ کے تینوں قتل کر دیں گے. ابو مرثد مسکرا کے کہندے نے اے بی بی اے دے تو بھی چنگی گل کوئی ہو سکدی ہے, ایمان دا پیرا دے دیاں جان چلی جائے, اے دے تو چنگی موت دنیا پہ کوئی نہیں. تے ابو مرثد غنوی نے نا ان کر کے دوڑ لگا دیتی, ان رولا تے شور مچا دیتا. ایک غار دے اندر جا کے لوک گئے نے, اے دے پیچھے کفار بھی آئے نے. ایک کافر نو پیشاب آیا, انہیں پیخانہ کیتا غار دے اوپر کھڑا ہو کے, پیشاب دے چھٹے ابو مرثد غنوی دے سر چ جا رہے نے. ابو مرثد دے سر اندر پیشاب دے پیخانہ جا رہے آئے. جدو نبی پاک دے کول آئے, آقا جی آج میرے سر اندر پیشاب دے چھٹے پہ نے, انہاں ظالمہ میرے سر اندر پیشاب کیتا ہے. فرمایا ابو مرثد پریشان ہون دی لوڑ کوئی نہیں, جڈی وڈی گندگی تو بچ کے آ گیا نا, اے چھوٹی جی گندگی دی وجہ تو, تیرے سر وچ پیم دی وجہ تو اللہ نے تیرے تے جنت نو واجب کر دیتا ہے. ایمان دی حفاظت, اللہ دا ڈار, اللہ دا ڈار. اوے نوجوان لے اے ایک جملہ نا رمضان دا تحفہ ہے, اللہ دیکھ رہے ہے. کی جملہ ہے؟ اللہ جدوں گناہ کرن لگے نا بس اے جملہ دل چلے آنا ہے, اللہ دیکھ رہے ہے. یارہ کدی بچیاں نو ویکھو نا, اینا کلو ایمان سکھیا کرو, اینا کلو نا ایمان سمجھیا کرو. باپ دے سامنے کدی کوئی شرارت نہیں کردا, کیوں کرن بھی لگے نا تو دوسرا بچہ دوسرے بچے نے کہنا اوے پاپا دیکھ رہے ہیں, اوے پاپا سامنے ہیں, یعنی کہ پاپا دے سامنے گناہ نہیں کردا, کوئی ایسی شرارت نہیں کردا. ایدہ مطلب بچہ تینوں سکھا رہے آئے کہ اللہ دیکھ رہے آئے, اللہ دے سامنے گناہ کرنا, رب دے سامنے گناہ, رب سامنے گناہ نہیں کری دے. رمضان مبارک داؤں بابرکت مہینہ آیا, تینوں تے منوں بدلن واسطے آیا ہی, تینوں تے منوں اللہ پاک وال اے رمضان مبارک دا مہینہ آیا نا. اللہ سمان تو آوازاں لگائی جا رہے نے, ساریو الہ مغفرہ, اوہ دوڑاں لگا کے آ جاؤ میری مغفرت والا آ جاؤ. اللہ آوازاں لگا رہے نے, سافستہ بھی کل خیرات
اوے آ جاؤ جنت دے مقابلے لا لو آ جاؤ خیرات دے مقابلے لاؤ آ جاؤ آپس اندر نیکیاں دے اوے بڑے کاٹنا دے مقابلے لا لے بڑے بڑے لٹھیاں تے کپڑیاں دے مقابلے بڑے کوٹیاں دے مقابلے لگا لے بڑے جتیاں دے مقابلے لگا لے آ جا گن جنت دے مقابلے لگائیے آ جا گن خیر دے مقابلے لائیے آ جا نیکیاں دے مقابلے لگائیے تے کہتے اللہ آوازاں لگا رہے نے فرمایا فَفِرُّوا إِلَى اللَّهِ اوے آ جاؤ میرے والا آ جاؤ اللہ جی پکار رہے نے اوے میری رحمت دی چھتری تھلے آ جاؤ میں اللہ دے عرش دے سائے نیچے آ جاؤ اللہ آوازاں لگا لگا کے کہہ رہے نے اوے لوگو رمضان مبارک دا بابرکت مہینہ آ گیا جے اللہ تو ڈر جاؤ اللہ تو ڈر جاؤ اپنے آپ نو گناہاں تو پاک کر لو اپنے آپ نو گناہاں تو صاف کر لو اس تو پہلے کہ موقع مک جائے اس تو پہلے کہ زندگی دا اختتام ہو جائے اے ویر جی پتہ تے نہیں نا کتے زندگی دی شام ہو جائے پتہ تے نہیں نا کتے زندگی دا اختتام ہو جائے کی پتہ ہے کدھر زندگی دا آخری ڈنر ہو جانا ہے کوئی پتہ نہیں آج زندگی دی آخری رات ہوئے کوئی پتہ نہیں جے کتے اینا کوئی آخری دن گناہ چ گزر جائے آخری لمحہ گناہ چ گزر جائے آخری وقت گناہ دی دل دل اندر پھسیاں گزر جائے نا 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 امبیرا العیاذ باللہ استغفر اللہ معاذ اللہ لا قوت الا باللہ اللہ محفوظ فرمائے تے اللہ جی دے آوازاں لگا رہے نے کل یا عباد اوے میرے بندے آؤ اسرافو اسرافو بڑا اسراف کر لیا ہی ہن آ جا میرے در تے آ جاؤ لا تقنطو من رحمت اللہ میری رحمت دے دروازے میں اللہ نے کھول دیتے نے اے رمضان مبارک دا پیغام ہے ایتھے گناہ ہو جائے نا تے ویر جی باپ بھی آئے دن ویکھے نا اخبار اندر لکھیا ہوندا ہے فلاں نے اپنے بیٹے نو آگ کر دیتا ہے فلاں نے اپنے بچے نو آگ کر دیتا ہے تعلقات نو ختم کر دیتا ہے اوے ویر جی باپ ایک وری معاف کر دا جے ماں ایک وری معاف کر دیجے رشتہ دار ایک وری معاف کر دینی یار ایک وری معاف کر دینی او اللہ او رب العالمین او رحیم و کریم او اللہ کہندا ہے اے جنی واری آندا ہے مینوں بہتا چنگا لگدا ہے اے جنی وار آندا ہے مینوں اونی وار بہتا سونا لگدا ہے مینوں بہتا پیار ہوندا ہے مینوں زیادہ سونا لگدا ہے آ جا پھر رب بلا رہے نی اللہ تینا بندے دے گناہاں دے نال لے لے کے کہندے نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم اوے میرے بندے آ اوے میرے زانی بندے آ جا اوے میرے شرابی بندے آ جا اوے میرے جوے باز بندے آ جا ایک گناہ تیرا لوکی ویکھن تے دیون دیس نکالا کئی گناہ تیرا مالک ویکھے او پردے پاون والا او ویکھی بھی جاندا ہے تے پردے بھی حضرت رب ایتھے ماڑا وقت آ جائے نا کوئی ماڑا بندہ کولو گناہ غلطی کوتاہی ہو جاندی ہے تے کوئی اپنا بھی نیڑے لگدا کیوں حضرت جی پھر لوگ تماشا ویکھدے نے لوگ تماشا ہی بن جاندے نے تے میاں صاحب نے تے بڑی پیاری گل کی تھی کہ چنگا مندہ وقت نہیں رہندا چنگا مندہ وقت نہیں رہندا تے نہ کر تو وڈیائیاں چنگا مندہ وقت نہیں رہندا تے نہ کر تو وڈیائیاں
راجے گندے نوکر ویکھے تے ٹہندیاں بعد شایاں اللہ ہی بندے نو تھام دائے تے بڑی پیاری بات بس تے اختتام کرنا انشاءاللہ باقی باتاں ادار چکے ہیں وقت اس طرح دائے مختصر بات کرنی چاہنا حضرت جی میرے وال توجہ کرے آجے درہ اللہ کہندے نے وہ اسراف کر کے تھک گئے نا حدیث قدسی پڑھاں گا یا بنا آدم انکا ما دعوتنی ورجوتنی غفرت لک ولا ابالی اللہ فرمان دے نہیں بڑے کنے بھی گناہ کر لینی زمین تے آسمان دا درمیانی خلا گناہ کر کر کے پر لے آئی نا کوئی گال نہیں کنے بھی کر لے نہیں پھر بھی آ جا تو ایک وری آگے جھک جائیں گا میں اللہ تیرے سارے گناہوں ایک پل معاف کر دیا تے میں اللہ نو کوئی پرواہی نہیں اللہ کہندے نے تو زمین تے آسمان دے خلا پر کے آ جا بس ایک وری جھک جا میں ایک سیکنڈ بھی نہ لاواں سارے معاف کر دیا منو کوئی پرواہ ہی نہیں وے رب نو کوئی پرواہ ہے وے اللہ نو کوئی پرواہ رب نو کو پوچھن والا کہ اللہ جی انج کیوں کیتا ہے وے اللہ نو کو پوچھن والا اللہ نو پوچھن والا کوئی نہیں تے یزدانی شہید رحمت اللہ علیہ یہ تھے کہ جملہ پڑھیا کر دے سن جے کو تے سناواں پڑھو ہاں سبحان اللہ آج سبحان اللہ تسی نا کوئی مزے دے نہیں کر رہے ایک دفعہ پڑھو سبحان اللہ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نے کہنا ملک فیصل صاحب بڑی توجہ طلبات ہے انہاں بڑی محبت پیار نال کہنا کہ ہے او اپنی مرضی والا کون کون ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کر دا ایک ایک اللہ باج شریکوں تے ہے سلطان امر دا تے بادشاہانو تختوں سٹے اوہ صدا ایک جیا وقت نہیں رہندا تل کل ایام نو دعوی لوگا بین الناس اوہ بادشاہانو تختوں سٹے پل وچ کرے ویرانا آجیزہ پہ مسکینہ تائی او دیوے تخت شغانہ او اللہ اپنی مرضیاں والا جے تے اللہ فرمان دے نے ایک وری آجے تے میں پاک کر دیا ہوں میں معاف کر دیا ہوں اللہ جی بندہ تو اڈے دار تے نا یہ تے ایک بڑی پیاری حدیث پڑھا کل بنی آدم خطاؤن و خیر الخطائین توابون اللہ فرمان دے نے منو گناہگار بندہ بڑا ہی پسند ہے اللہ جی نالے گناہگارے نالے تو انو پسند ہے نالے تو اڈا باغی ہے نالے تو انو پسند ہاں ہاں منو بڑا پسند ہے اللہ جی نالے تو اڈا نافرمان ہے نالے تو انو پسند ہے ہاں اللہ فرمان دے نے منو بڑا پسند ہے او گناہگار جیڑا گناہ کر کے میرے اگے نادم ہو جاندہ ہے جیڑا گناہ کر کے چوک جاندہ ہے منو اینا پسند لگ دائے تائب من الزنبی کم لا زنب لگو اینا پسند لگ دائے میں او دے گناہ نو ایویں تو دینا ماں جویں اونے گناہ کیتا ہی نہیں اچھا اللہ جی یہ تو انو اینا پسند لگ دا ہے بس گال مکن لگی اللہ جی اینا پسند لگ دا ہے اینا پسند لگ دا ہے تسی انج کر دین دیو جویں اونے گناہ کیتا ہی نہیں ایک بندہ 40 سال بعد تواڈے در تے آیا
انہیں سن لے اللہ تک نہ تو من رحمت اللہ تے اللہ جی تواڈی رحمت نہ چولی پرن آ گیا ہے تے تسی انہوں پاک کر دیتا معاف کر دیتا ہے انہیں 40 سال دیاں نمازاں کتوں لے کے آئے گا انہیں 40 سال دے روزے کتوں لے کے آئے گا 40 سال دے صدقات و خیرات کتوں لے آئے گا اے سارا عبادات دا اے سٹاک کتوں لے کے آئے گا فرمایا فرشتیوں خبردار ہو جاؤ لکھ دیو اے 40 سال نمازاں چھاڑ دارے آئے تسی لکھو کہ پہلی صف چ پڑھ دارے آئے اے 40 سال روزے چھاڑ دارے آئے لکھو روزے رکھ دارے آئے اے ویخ رب دا پیار ویخ اس رب کولوں ڈر جا اس رب دا بن جا اس رب والا جا اس اللہ پاک والا جا جے دی رحمت تے محبت دنیا دیا محبتاں تو وعدے تے اللہ جی فرمان دے نے فرشتیوں ان جننے زیادہ گناہ کیتے نے یہ دے نامہ عمال چل لکھ دیو اے اونیاں ہی بہتیاں نیکیاں کردہ رہے آئے اے اللہ دا پیارے اے اللہ دا پیارے اے غدر جی چھاڑ دے دنیا پیچھے ذلیل ہونا چھاڑ دے دنیا دیاں خرسہ کرنا چھاڑ دے دنیا دی غبس کرنا ساری رات جدوں سارا دن محنتاں کر کے آنا نا شام نو آ کے دولتاں گن دائے ہائے اج کنہ کما کے آیا ہوں کدی شام نو گنیاں کر آج نیکیاں کنیاں کمائیاں نے آج نمازاں با جماعت کنیاں پڑھیاں نے او یار دنیا دا شوق مکا دیو آخرت دا شوق دل چ پالو دنیا دے پیچھے جینا چھاڑ دیو رب پیچھے جینا شروع کر لو جدوں آقا پاک گے نا اللہ جی میری نماز بھی تواڈے واسطے میرا جینا بھی تواڈے واسطے میرا مرنا بھی تواڈے واسطے اللہ جی میری قربانی بھی تواڈے واسطے اوے نوجوانا اوے ویرا اوے لدڑ گاؤں دے اندر رہن والے آؤ حضرت قبلہ ثناء اللہ سیال کوٹی رحمت اللہ علیہ دی مسجد اندر آن والے آ میرا پیغام ہے دنیا پہ دنیا واسطے ذلیل نہیں ہونا بد دعا فرمائی یہ آقا پاک نے فرمایا اللہ جی اس بندے نو کنڈا چوب دیو اس بندے نو جڑائے او دیاں خوشیاں نو سمیٹ دیو جڑا بندہ دنیا تے دنیا واسطے جیندہ ہے جن دنیا دا لالچ پہ گیا ہے یار کدی ویکھنا آقا پاک نے کیڑی دنیا بنائی ہے میرے آقا تے دعا کر دی دنیا تو چلے گئے اللہ غریب رکھی تے اللہ غریباں وچوں ہی اٹھائی حضرت میرے وال توجہ کرے آجے اے گفتگو دا نچوڑ جے خدا را اس بات نو پلے باندھ لو اپنی زندگی دا مقصد بنا لو اپنی دنیا نو آخرت وال لگا دو اللہ پاک وال لگا دو اللہ دی خاطر جینا ہے اللہ دی خاطر مرنا ہے نبی پاک دعا کر دے رہے اللہ غریب رکھی تے غریباں چوں اٹھائی اے میں دنیا پیچھے دنیا دنیا کردہ دنیا تو ایک دن چلا جانا ہی خالی کا پایا ہے خالی کا تے چلا جانا ہی مٹی تیری زندگی بندیا مٹی موت دا گہنا اوے آکڑا وخان والیا اوے کپڑے سونے پا کے غرور کرن والیا مٹی تیری زندگی بندیا مٹی موت دا گہنا اوے کوٹھیاں بنگلیاں تے غرور کرن والیا مٹی تیری زندگی بندیا مٹی موت دا گہنا مٹی تو انمول پاوے مٹی مول نہیں پینا آخر مٹیوں مٹی ہو کے مٹی دے وچ پینا اے تیری تے میری حقیقت آج اللہ پاک والے او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا اوے او دے داری اتے تو کدی آیا ہی نہیں پیار سچے دلوں رب نال پایا ہی نہیں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا او دے رب دے در تے آ جاؤ دنیا دیاں اے سب خاریاں تو بچ جاؤ اپنی زندگی
اللہ دے نام لاؤ، قبر حشر دے نام لگاؤ، اللہ تواڈی زندگی نو دنیا نو اللہ جنت بنا دے گا۔ ویسے تے تانوں پتہ ہے میں تواڈے شہر دے خطیب ہاں، پولیک سیالکوٹ سارے جام دے نے، اتھے ملاقات ہوندی رہندی ہے انشاءاللہ، تے تفصیلی ملاقات اتھے جمعے اندر ہوندی رہے گی انشاءاللہ۔ اللہ پاک اج دی ایک مختصر حاضری اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ جنہ دوست احباب نے اج دے اس پروگرام واسطے کاوش کی تھی، اللہ انہاں دی محبت، محنت، کوشش، پیار اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ خصوصاً پیارے بھائی عبدالحنان صاحب بار بار رابطہ، اللہ پاک جزائے خیر دے، اور دیگر محترم بھائی ماں سارم صاحب اس علاقے دے، اس پنڈ دے بے شمار علماء کرام نے ماشاءاللہ جڑے موجود بھی نے ساڑی مسجد دے امام و خطیب، مدرسین حضرات، نام میرے ذہن نشین نہیں، اللہ سب دا محبت کرنا، دین دا کم کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ احباب بھائی دعا فرماؤ۔ کم الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان عذب الباس رب الناس اشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمین یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے شفا یا فرما، اے میرے اللہ جتنے مسلمان اس دنیا تو جا چکے نے اللہ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ اے میرے اللہ اسی تیرے گناہگار بندے سیاکار بندے اللہ اپنی رحمت نال ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اے میرے اللہ ساڈے ساریاں تے راضی ہو جا، اللہ ساڈے ساریاں تے راضی ہو جا۔ اللہ اے تیرے بندے سارا رمضان تیری محبت چ بھکھیاں رہ کے روزے رکھ دے رہے نے، اللہ جی کوئی کمیاں کوتاہیاں ہو گئیاں نے تے درگزر فرما کے روزے قبول فرما۔ اللہم تقبل صیامنا، اللہم تقبل قیامنا، اللہم تقبل رکوعنا، اللہم تقبل سجودنا، اللہم تقبل زکاتنا، خیراتنا، صدقاتنا، اللہم تقبل